امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ پھر فیصلہ کرو کہ آپ میں مشورہ دیو کہ میں کی کرنا چاہیے۔ صحابہ جڑے مکے والے سنوں نے عرض کی تھی لجپال پھر مشورہ ایوے کہ آپ نہ جاؤ، اپنا کوئی سفیر بھیجو، نمائندہ بھیجو جڑا کوفے جا کے تہاڈی نمائندگی کرے، اتھے دے حالات ویکھے، اگر حالات سازگار نے تو تسی مکہ چھوڑ کے تو تسی کوفہ تشریف لے جاؤ، کیونکہ یزید کوفے تے حملہ تے کر سکدا پر مکے تے حملہ کرن دی جرات نہیں کر سکدا۔ یہ وکھری گل ہے کہ انہیں بعد وچ کعبے تے بھی حملہ کر دیتا۔ امام علی مقام نے مشورہ پسند آیا کہ آپ نے اپنے چچا دے بیٹے حضرت مسلم بن عقیل، مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل دے بیٹے حضرت امام مسلم، انہاں دا انتخاب کیتا کہ میرے سفیر بن کے، میرے نمائندہ بن کے کوفہ جاون گے۔ حضرت عباس علمدار دی جڑی سگی بہن سن، انہاں دی شادی بھی حضرت امام مسلم بن عقیل نال ہوئی سی، یعنی کہ بہنوئی بھی لگ دے سن، چچا زاد بھی سن۔ حضرت امام مسلم بن عقیل دا انتخاب کیتا گیا، تے ذرا توجہ کرو، حسین علی مقام میرے امام چاندے تے کسی صحابی نو بھی بھیج سکتے سن، پر صحابی نو نہیں بھیجیا، اپنے گھر دے فرد نو بھیجیا تاکہ قیامت تک کوئی نبی دے صحابہ تے لان تان نہ کرے۔ این آنکھے کہ امام حسین نو صحابیاں نے کوفے بلوایا، نہیں، اپنا بھائی بھیجیا۔ اے بھی امام علی مقام دی فراست، انہاں دی سمجھداری، انہاں دی فراست مومنانہ سی کہ آپ نے انتخاب حضرت امام مسلم بن عقیل دا کیتا۔ گرامی قدر حضرات، امام مسلم بن عقیل جدو ٹورن لگے نا، تے آپ دے دو چھوٹے چھوٹے بچے، ایک دی عمر 8 سال تھی، ایک دی 10 سال، ایک دا نام ابراہیم تے ایک دا نام محمد۔ بچیاں نے ضد کی تھی کہ بابا اساں بھی تواڈے نال کوفے جانا ہے، ساڈے کول تواڈے باج نہیں رہا جانا۔ گرامی قدر حضرات، حضرت امام مسلم بن عقیل نے اپنے دونوں بیٹے بھی نال لے کہ چلو سفر چ نال لے چلا۔ 8 تے 10 سال دی عمر دے ابراہیم تے محمد نو نال لیا تے آپ کوفے وال ٹرے۔ اجے مکے تو تھوڑی دور باہر گئے تے آپ نے دیکھا کہ ایک انسان، ایک شخص ہرن پہ ذبح کر دے۔ آپ پلٹ کے پھر مکے واپس آ گئے۔ امام علی مقام نے پوچھا کہ بھائی جان کیوں واپس آئے؟ آپ نے فرمایا کہ میں رستے دے اندر ایک بندے نو ہرن ذبح کردہ ویکھے آئے تو میں نو لگ دے کہ افعال اچھی نہیں، سفر دے آغاز چی میں خون ویکھ لے آئے، تو میرا خیال ہے کہ اندر کہ میں نو نہیں جانا چاہیے، اس واسطے میں پلٹ آیا۔ امام علی مقام نے فرمایا کیا تسی جان دین تو ڈر دے ہو؟ امام مسلم بن عقیل نے عرض کی تھی تو اڈچ بھی ہاشمی خون ہے، میرے چ بھی ہاشمی خون ہے، تے موت کو لسی ہاشمی ڈر دے نہیں نا، تے جے حکم ہوئے تے لجپال میں چلا جانا، فرما حکم ہے بے کے جاؤ، قادر دے ہاتھ ڈور اساڑی باہو، وہ جیوں رکھے تیوں رہیے ہو، اکھر رضا اے یہ کہ جانا چاہیے دے۔ امام مسلم بن عقیل اپنے پترانوں نال لیا تے ہن مکے تو روانہ ہو گئے کوفے والے۔ اجازت ہوئے تے رنگ پیش کرا، میں نو مالی صاحب کہہ رہے سن کہ جنج ہر سال تاریخی خطاب کر کے جاندے ہو، تاریخی کر کے جایا جی۔ تے میں یا کہسی الحمدللہ کریم دے جوڑے دے صدقہ 25 سال جننے کیتے نے سارے تاریخی کیتے نے، رسول کریم دے جوڑے دے صدقے سائیاں دی مہربانی نال الحمدللہ اللہ ذالک، کیونکہ میں تقریر عبادت سمجھ کے کرنا الحمدللہ، میں نے پاوے 5 گولیاں کھا کے بیٹھنا پہندا پر میں الحمدللہ عبادت سمجھ کے کرنا الحمدللہ۔ آکھو سبحان اللہ، تو لے چلاں بھائیو سو بڑے عربان دے سلطانی رشاد فرمایا کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کرتے، تے آپ نے کہ یاری دا معیار مقرر کیتا، فرما دے نال تے سنگی سنگنا کریے کل نو لاجنا لائے، وہ تم کدی
तरबूज मिठी दे पावे तोड़ मकेल जाए कामा दे पुत्र कदे हंस मिठी दे पावे मोतियां चोगे जुगाए खारे खो कदे मिठे नहीं थींदे बाहू पावे सामना खंड पाए पीरे बाबू फरमांदे ने नाल को संगी संग ना करिए ते कुल नु लाज ना लाइए हो साजी किबला आ जेड़ा कुल है ना उलमा फरमांदे ने इंसान दियां अगलियां ते पिछलियां सत सत पुश्तां नु कुल किया जांदा है पीरे बाबू फरमांदे ने किसे बैड़े नाल यारी ना लावी ने ते कुल नु लाज लग जाएगी ते आप फरमांदे ने कामां दे पुत्र कदे हंस नहीं थींदे पावे मोतियां चोग जुगाइए हो तुसा वेख्या कई लोगों सारी जिंदगी भी एहसान करी जाओ वो आखिर ते आके फिर भी डंग मारदे ही मारदे ने वो दगा करदे ही करदे ने क्यों इस वास्ते के कामा दे पुत्र कदे हंस नहीं थींदे पावे मोतियां चोग जुगाइए हो ते खारे खूह मिठे नहीं होंदे बाहू पावे 100 मना खंड पाइए बेवफा नाल जिन्नी मर्जी वफा करो जे ओदी फितरत गंदी है मक्खी है ना मक्खी बड़ा गंदा जानवर है इंसान दा सारा वजूद छड़ के उत्थे बैठदी है जिथे जख्म होवे जिथे फोड़ा होवे इंजी जेड़ा मक्खी दी सिफत वाला गंदा इंसान होवे ना वो इंसान दी सारियां अच्छाइयां छोड़ के ओदी एक बुराई वाल ध्यान करदा है ये मक्खी दी गंदी सिफत है कुछ लोग भी इस सिफत दे होंदे ने कूफी ऐसा ही लोग सन इन्हां मौला अली नु शहीद कर देता इमाम हसन नु शहीद कर देता हुण इमाम हुसैन दी बारी आ गई मेरी मिल्लत दे नौजवानों आपने इमाम मुस्लिम बिन अकील नु जदों भेजिया ना नौजवान इमाम मुस्लिम बिन अकील जेड़े वेले कूफा दे अंदर आए कूफे वाले नु खबर होगी इमाम हुसैन दे छोटे भाई आ रहे उन्होंने आप दा इस्तकबाल कीता पूरे कूफे वाले ने बाहर आके इमाम मुस्लिम बिन अकील दे नारे भी लगाए इमाम हुसैन जिंदाबाद दे नारे भी लगाए उन्हें क्या साडे मुर्शद दे छोटे भाई आए ने आप दे कदमां दे थले अपनी तलियां भी बिछाइयां इमाम मुस्लिम बिन अकील ने देखिया सारे लोग मेरी खिदमत पे करते हैं इन्हां मैनू नबी दी आल समझ के इन्हां मैनू अली दा पुत्र समझ के नबी दी अली दी आल समझ के प्यार कीता इमाम हुसैन दा वीर समझ के प्यार कीता नौजवान रात नो इमाम अली मुकाम दे वीर इमाम मुस्लिम बिन अकील जेड़े वेले मस्जिद कूफा दे अंदर आए ओ मस्जिद जिथे मौला अली मुसल्ले ते बैठदे रहे जिथे मौला अली मुसल्ले ते खुतबात देंदे रहे इमाम मुस्लिम बिन अकील ने मस्जिद दे अंदर आके फरमाया आओ मेरे हाथां ते इमाम हुसैन दी बैत करो कौन है जेड़ा इमाम हुसैन को अपना खलीफा मनेगा नौजवानों पहले दिन 40,000 कूफियां ने इमाम मुस्लिम बिन अकील दे हाथां ते इमाम हुसैन दी खिलाफत दी बैत कर लई रात नु बैठ के इमाम मुस्लिम बिन अकील ने इमाम हुसैन खत लिखया अर्ज की दिला जपाला कूफे आ जाओ बड़े हालात सादगार ने अर्ज की दिला जपाला 40,000 लोगों ने एक दिन जो मेरी बैत कर ली है नौजवान इधर खत मके पहुंच गया उधर हाजी हज करना मके आ रहे 2 जुल्हज्जा दा दिहाड़ा लोग हज करने आ रहे ते इमाम हुसैन काबा छड़ के आप हज छाड़ के आप मक्का छोड़ के कूफे वाल जा रहे लोगों ने अर्ज की लज पागा लोग ते काबा वेखने आते तीनों वेखने आते हैं तू तीनों वेखन लगे जा रहे हैं आपने फरमाया मैं इस वास्ते जा रहा हूं कयामत नु कूफी मेरे नाने नु ना कहन किधरे मैं इन्हां दे सामने जवाब देना हो जावां किधरे आखने ना कमली
والے اسی تیرے پترے نو پکار دے رہے تیرا پترا ساڈی مشکل کشائی واسطے نہیں آیا اسی یزید نو خلیفہ نہیں سامن دے پر کملی والے تیرا پترا آیا نہیں فرمایا میں اتمام حجت واسطے جا رہا ہوں ادھر امام مسلم بن عقیل کوفے پہنچ گئے ادھر یزید نو ملک شام پیغام پہنچ گیا کہ کوفے دے اندر بغاوتیں ہو گئی تیری کوفے چ حکومت ختم ہو رہی نوجوانوں یزید نے بصرہ دے گورنر عبید اللہ ابن زیاد نو خط لکھیا کہنے لگا جلدی کر کوفے پہنچ جا اتھوں دا جڑا گورنر انہوں مزول کر دیں ادھی جگہ جا کے کوفے دا گورنر بن جاؤ جڑا جڑا امام حسین دی بیعت کرے ادا سر اتار کے ملک شام بھیج دے ادھروں عبید اللہ ابن زیاد ظالم انسان بصرہ تو کوفے والے آ رہے ہوں ادھر امام مسلم بن عقیل نے فرمایا کوفے والے میں خط لکھ دیتے ہیں امام حسین مکے تو کوفے والے آ رہے ان کوفے والے باہر کھڑے آئے ہوں کہ امام حسین دا انتظار کر رہے نوجوانوں امام حسین دا قافلہ پیچھے رہ گیا عبید اللہ ابن زیاد پہلے آ گیا انہیں ظالم نے عربی لباس پہنے آؤ اپنے چہرے تے نقاب اوڑے آؤ جڑ ویلے اپنا لشکر لے کہ او کوفے پہنچے آؤ امام مسلم بن عقیل کوفیاں دے نال کوفے دے باہر امام حسین دا انتظار بے کر دے آپ سمجھے امام حسین آگے نے کوفے والے نعرے لگانے شروع کر دیتے عبید اللہ ابن زیاد نو امام حسین سمجھ کے لوگ تعظیم پہ کر دینے پر امام مسلم بن عقیل فرما دینے منو خیال آیا کہ امام حسین آدھے انہاں نقاب کر کے نہیں سیانا کہ امام حسین آدھے انہاں دے نال عباس علمدار نے بھی آنا سی انہاں دے نال شہزاد اکبر نے بھی آنا سی انہاں دے نال امام قاسم نے بھی آنا سی انہاں دے نال پردہ دار گھر دیاں بیبیاں بھی آنا سی حضرت امام مسلم بن عقیل نے بیٹھے آؤ او ابن زیاد ظالم مسجد وال نہیں آیا او دارالامارات وال گیا آپ سمجھ گئے کہ امام حسین آ گئے انہاں مسجد والے آنا سی ایک کون جڑا گورنر ہاؤس والے جا رہے آؤ گورنر ہاؤس دی چھت دے جا کے ابن زیاد نے اپنا نقاب اتارے آؤ انہیں اعلان کروا دیتا سارے کوفی جمع ہو گئے کہنے لگا میں ابن زیاد ہوں اے یزید دا خط بکھایا کہنے لگا میں تواڈے کوفے دا نامہ گورنر بن کے آیا ہوں کہنے لگا پہلا اعلان بے جدے گھر وچ مسلم بن عقیل مل گئے او دا گھر مسمار کر دے مگا او دے بچے یتیم کر دے مگا او دا خاندان مکا دے مگا او جبانو امام مسلم بن عقیل نے بکھیا اتے ڈاڈا ویلا آ گیا او جبانو سارے کوفی آپ گاؤ ساتھ چھڑ کے چلے گئے امام مسلم بن عقیل مسلح تے کھلے نماز ویلا آیا گڑ کے بکھیا ساری مسجدیاں سباتے کی طرح نمازیاں دے نال بھریاں نے اچانک پیغام آیا جنہیں مسلم دے پیچھے نماز پڑھی انہوں قتل کر دیتا جائے گا میرے امام مسلم بن عقیل نے سلام پھیر کے مڑ کے بکھیا سارے نمازی دوڑ گئے صرف آپ دے دو بچے پیچھے بیٹھے نے آپ نو خیال آیا اے نیچا دی اشنائی کولو اے پھل کسے نے پایا کی کرتے انگور چڑھایا اے ہر گچھا زخمایا امام مسلم بن عقیل نو خیال آیا ایک کوفی دے واقعی بے وفا نکلے میاں صاحب فرماتے نے نیچاں دی اشنائی کھولو پھل کسے نہیں پایا ککر تے انگور چڑھایا ہر گچھا زخمایا او ککر دے ہوتے انگور دے بیل چڑھا دئیے تے ککر دے کنڈے ہر انگور دے گچھے نو زخمی کر دے دینے انجی بہڑے بندے نال یاری لا لئیے تے او بھی بندہ انجی زخمی کر دے
نوجوانوں امام مسلم بن عقیل سمجھ گئے کہ کوفی بے وفا ہو گئے، ڈر گئے۔ ابن زیاد ظالم نے کوفے چ اعلان کر دیتا جدے گھر چ مسلم بن عقیل ملے اودے بچے ملے تے او دا گھر بھی تباہ کر دیواں گا، او دی نسل تباہ کر دیواں گا، او دے بچے یتیم تے بیوی بیوہ کر دیواں گا۔ امام مسلم بن عقیل ہن جدوں نماز پڑھ کے کوفے دی گلی چ نکلے نا، توجہ ہے، یہ توڑا نال میں تاریخ دے معاملات بھی درست کراں جڑے ساڑھے نوجوان صرف واقع کربلا نو کربلا دا واقعہ سمجھ کے سن دینا، وہ تاریخی حقائق نہیں سمجھ دے، جنہاں نے اے پتہ ہے کہ بس گڈی دے ہوتے ٹریکٹر دے ہوتے میں کوئی امام حسین دا نوحہ لگا کے تے میں سن لینا تے سمجھو میری کربلا والے نال محبت پوری ہو گئی۔ اس طرح نہیں، تینوں جاننا پوے گا کہ کربلا کی ہے تے امام حسین کربلا کیوں گئے، کیویں گئے، وجہ کی سی، تاکہ کوئی بد عقیدہ تو اڈے عقیدے دے اتے حملہ نہ کر سکے، مت کوئی توانو کسی ایک محبت دے پردے وچ دوسری محبت دا باغی نہ بنا دے۔ تو لہذا اپنی نال تاریخ بھی یاد کرو، درست کرو تے نال واقعہ بھی سنی جاؤ۔ امام مسلم بن عقیل اپنے پتروں نے لیا تے مسجد کوفہ چوں نکلے تے گلیاں وچ گئے، جڑا ویکھے نا دروازہ بند کر لے، دروازہ بند کر لے، شکر دوپہر گرمی دے دن مسافری پردیس ہے، بچے نال نے، پیاس لگی ہے، بھوک لگی ہے، اوہی سن جنہ راتی 40,000 بندیاں بیعت کی تھی۔ اور میں نے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو، اس دنیا نے یہ علی ورگے بندے نو شہید کر دیتا ہے، اس دنیا نے جنہیں حسن ورگے بندے نو زہر دے کے شہید کیتا، یہ دنیا جنہیں حسین ورگے علی مرتبت نو نیزے دی نوک تے چڑھا دیتا، یہ دنیا جنہیں 12 امامہ نو شہید کیتا، اے او دنیا جنہیں ابو بکر صدیق نو زہر دیتا، محمد عربی نو زہر دیتا، اور جنہیں عمر فاروق ورگا شہید کیتا، جنہیں عثمان شہید کیتا، جنہیں علی شہید کیتا، ایک ایک رفتار دے نال سنائی جاواں تے بے شمار سارے دلائل ہیں تے جے ایڈے ایڈے وڈے لوگاں نال اے دنیا بے وفائی کر گئی تے میں تے تو کدے بیچارے ہیں، اسی یہ مان کریے کہ ساڑھے نال نہیں ہے جو نا، اسی یہ مان کریے کہ ساڑھے نال سارے وفادار ہو گئے۔ یاد رکھیو اس دنیا کدے کسی نال وفا نہیں کیتی، بڑے بڑے دعویٰ کر کے دنیا تو ٹر گئے کہ دنیا وفادار نہیں۔ امام مسلم بن عقیل نے دیکھا کہ راتی تے بیعت پہ کر دے تے ہون دروازے بند کر دے، آپ پترانو لے کے نہ تے دوپہر تو لے کے شام تک سارا دن گلی جو پھر دے رہے، کوئی دروازہ ہی نہیں کھول دا۔ نوجوان امام مسلم بن عقیل ایک دروازے دے قریب تو گزرے، شام دا ویلا حضرت امام مسلم بن عقیل نے ایک دروازہ کھڑکایا، ایک بڑیرا جیا بابا باہر نکلے آؤ، او بابا کون جدا نام قاضی شرح ہے، حضرت امام علی مقام دے ویر نے فرمایا، قاضی صاحب آج میں نو رات اپنے بیڑے رکھ لو، فرمایا میں مسافر بھی آؤ، میں کعبے دا حجی بھی آؤ، میں علی دا لالا علی دا خاندان دا خونا، آج دی رات میں مسافر نو اپنے بیڑے رکھ لو۔ حضرت قاضی شرح رحمت اللہ علیہ نوجوان تابعین دے وچوں نے جنہاں نے مولا علی دے نال بھی ویلا گزارے آؤ، انہاں دیاں کجیت شروع آ گئے، اے او مسلم بن عقیل جنہاں نو کوفیہ نے خط لے کے بلایا، حضرت قاضی شرح نے ہاتھ جوڑ لے، عرض کی تھی لاجپالا جا میرے پرونے بن جاؤ، فرما چھپا کے رکھے آجیں کدرے عبیداللہ ابن زیاد توڑا گھرنا برباد کر دے وے۔ حضرت قاضی شرح نے امام مسلم بن عقیل آپ دے بچیاں نو اپنے کمرے چلے
لے گئے ساری رات مسلم بن عقیل دے قدم دبائے آپ دے بچیاں دے قدم دباندے رہے نوجوان امام مسلم بن عقیل نے قاضی شریح دے نال مشورہ کیتا فرمایا جے میں تواڈے گھر دے آؤں انہاں ظالماں تواڈا گھر برباد کر دینا ہے فرمایا میرے بچیاں نو رکھ لو میں ہولے ہولے مکے پہنچ جاواں گا جے میں نہ پہنچے تے شہید ہو گیا میرے بچیاں نے یتیم سمجھ کے پیار کرے آجے انہاں نو مدینہ یا مکے بھیج دے آجے حضرت قاضی شریح رونے لگے پہ امام مسلم بن عقیل رات دے اندھیرے قاضی شریح دے گھروں نکلے نوجوانوں کوفے دیاں گلیاں آنے علی دلال نوجوانوں کوفے دیاں گلیاں دے اندر رات امام مسلم بن عقیل پھر دینے کوئی حال پوچھن والا بھی نہیں کوئی کھانا کھلانا والا بھی نہیں کوئی پانی پلانا والا بھی نہیں حضرت امام مسلم بن عقیل کوفے دیاں گلیاں جو پھر دے ایک مائی نے کھڑکی کھولی اب آدھے کے کہنے لگی ادھی رات ویلے گلیاں جو پھرنا والے کون ہیں امام مسلم بن عقیل نے فرمایا یا ماں میں پردیسی آؤں میں بھوکا دے پیاسا آؤں آج دی رات کسے دے گھر گزارنا چاہنا ہوں مائی نے دروازہ کھولے آؤ عرض کر دیئے جے مسافروں آج میرے گھر آ جاؤ آج میرے گھر نو عرش بنا جاؤ پیرے بہو نے فرمایا آپ فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا کریں روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے بنجا رے او شالا مسافر کوئی نکھی وے ککھ جنا تھی بارے او تاڑی مار اڑا نہ باہو اسی آپ آئیں اڈن اور فرمادن انشاءاللہ انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے ککھ جنہ تھی بھارے ہو میری ملت دے نوجوانوں گلیاں دے وچ پھرنا نمانے لالاں دے بنجارے وہ ہیرے ویچن والے آج گلیاں چلو لگے لالاں دے بنجارے امام مسلم بن عقیل نے مائی کہنے لگی تُسی میرے پرونے پر جو مائی دا نام کتابہ تے لکھیا توعا مائی جدو گھر لے گئی نہ تھی انہیں پہچانے آنا تھے امام مسلم بن عقیل نے کہنے لگی حضور اپنا تعارف تو کراؤ فرما کوفے والیوں میں اویاں جنہوں نے خط لکھ کے آپ بلایا جے مائی رون لگ پئی کہ حضور تسی امام مسلم بن عقیل فرما جی مائی نے جلدی جلدی بستر بچھایا پانی گرم کیتا پاؤں دھوئے تے عرض کیتی میں تو ہڈے خاندان دی ہی نوکرانی ہیں حضور میرے گھر آرام فرماؤ کھانا بنایا مائی دا پتر جدو گھر آیا تو انہیں دیکھا کہ امام مسلم بن عقیل تے میرے گھر بیٹھے نے وہ جنتی ماں دا دوزخی پتر دوڑ کے جا کے انہیں جاسوسی کی تھی عبید اللہ ابن زیاد دے دربار جو پیغام پہنچایا کہ جڑے مسلم بن عقیل نو پہ ڈھونڈ دیو وہ مسلم بن عقیل تے ساڑھے گھر دنیا دے انعام دے لالچ دنیا دی دولت دے لالچ انہیں دوزخ کما لئی اچانک
اچانک دی فوج آگئی جو انہاں آکے نہ تے مائی دے گھر دا محاصرہ کر لیا امام مسلم بن عقیل نو خبر ہوگی کہ آپ نے محسوس کر لیا کہ انہاں میں نو گرفتار کر لینا ہے تے کدھر میری وجہ تو مائی بھی نہ قربان ہو جائے تے دا گھر بھی مسمار نہ ہو جائے آپ تلوار پکڑی تے جلدی جلدی گھر تو باہر نکلے بکھا بھی ہوئے پیاسا بھی ہوئے شیر بڑھا بھی ہوئے تے شیر ہی ہوندہ ہے شیر ہی ہوندہ ہے انہیں دن دی پوکھ تے پیاس تے تھکاوٹ تے راتاں دا جگراتا پر امام مسلم بن عقیل تلوار لگے باہر آئے میں کتابہ دے اندر پڑھیا کہ 60 یزیدی مارے اجے بھی سبحان اللہ نہیں کہنے ایک نے 60 مارے سارے فوجی پچھے پچھے ہو گئے کہ ادھنا لکلیا مقابلہ نہیں کیتا جا سکتا آخر انہاں ظالمہ نے دور تو تیر مار کے تے پتھر مار کے نہ تے آپ نو بے ہوش کر دیتا پیاس دی وجہ تو آپ جدو بے ہوش ہوئے نہ تے آپ نو پکڑ کے تے بند کے تے عبیداللہ ابن زیاد گورنر ہاؤس چلے گئے ابن زیاد سامنے جدو حضرت امام مسلم بن عقیل پہنچے نہ تے ابن زیاد نے اکھیا کہ یا تے یزید دی بیعت کرو یا پھر شہادت لی تیار ہو جاؤ امام مسلم بن عقیل نے فرمایا شرط کیے کہنے لگا شرط ایوے یا یزید دی بیعت تے یا شہادت آپ نے فرمایا سوال ایوے نا تے ای گل تے تسا ساڑھے کلو مدینے بھی پوچھی سی فرمایا جے سوال مدینے والا یہ نا تے جواب بھی مدینے والا یہ فرمایا جواب بھی مدینے والا یہ طاقت ہوندے زور نہیں لایا تے بیٹھے من رضائیں دنیا اتو پیاسے ہی ٹر گئے دین دنوں دے سائیں پیاس دی حالت ابن زیاد نے اکھیا کہ انہوں محل دی چھاتے لے جاؤ تے گورنر ہاؤس دی چھاتے انہوں دھکا مار دیو تے سر قلم کر دیو امام مسلم بن عقیل نو محسوس ہو گیا کہ ہن شہادت دا ویلا قریب آ گیا آپ نے فرمایا ظالمت دشمن نو بیماری ہے نا تے دنیا دا قانون ہے کہ وہ دی آخری خواہش پوچھ لے جیے فرمایا ظالموں شہید تے کاری دین لگے ہو تے میری آخری خواہش تے پوچھ لو ابن زیاد ظالم نے آکھیا جڑی آخری خواہش بیان کرو امام مسلم بن عقیل نے فرمایا میری 4 وصیتاں نے کہنے لگے اپنی وصیت بیان کرو امام مسلم بن عقیل نے فرمایا میری پہلی وصیت ہے فرمایا میرا چند کوفیاں دے کل قرضہ ہے فرمایا مانا دا قرضہ دینا ہے فرمایا جدوں میں شہید ہو جاواں میرا گھوڑا تے تلوار بیٹھ کے میرا قرضہ اتار دے آج کیونکہ قرضہ تے شہید نو بھی معاف نہیں فرمایا پہلی وصیت ہے میرا قرضہ ادا کر دے آج فرمایا دوسری وصیت ہے جدوں میری لاش ہو جائے جدوں میں دنیا تو ٹر جاواں شہید ہو جاواں فرمایا میرا سلام پھر قلم کر دیتا جائے فرمایا ظالموں میں ہاشمی ہوں میری لاش دی بے حرمتی نہ کرے آج او جڑا رستہ مدینے وال جاندا ہے اس راہ تے میری قبر بناؤ دے آج تیسری وصیت دا ویلا آیا فرمایا میری تیسری وصیت ہے امام حسین میں خط لکھا بیٹھا ہوں او مکے تو ٹر پے ہون گے فرمایا میرے خط دے جواب دے اندر ایک خط کوئی امام حسین لکھ دے آج کہ لاجے پالا کوفے نہ آیا آج کوفی بے وفا ہو گئے فرمایا میری چوتھی وصیت ہے میرے 2 چھوٹے چھوٹے بچے فرمایا ظالمائیں انہاں نو مارین انہاں دی ماں کول کوئی نہیں فرمایا نہ دا باپ ہی ٹر چلیا ہے فرمایا میرے بعد میرے یتیماں نو مارین فرمایا جے کچھ نہ کر سکیں اور راہ جڑا مدینے وال جاندا ہے یا تے انہاں نو سراہ تے پا دیویں یا جڑا راہ مکے وال جاندا ہے اس راہ تے انہاں نو ٹور دیویں آپے ڈگدے ٹہندے مکے یا مدینے پہنچ جان گے نوجوان امام مسلم نے جڑے ویلے اپنی وصیتاں کر لئیاں ظالم آپ نو لے کے چھت تے آ گئے
او ظالم دجال او ظالم جلاد جڑے ویلے تلوار دا بار کرن لگا او دا ہاتھ خشکی ہو گیا انہوں فالج ہو گیا ابن زیاد کہن لگا ماردا نہیں کہن لگا کہ میں مارا ہوں جدوں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے میرے آقا فرماتے نے ظالمہ ماری ناؤ نوجوانوں ایک ظالم نے قریب آکے تلوار دبار کر کے حضرت امام مسلم بن عقیل دا سر آپ سے تنے ایک دوسرے دونوں جدا کیتا میاں صاحب فرماتے نے جان منگے تے دیر نہ کری اگے یار سجن دے اے عاشق دے شہید محمد اے نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے امام مسلم بن عقیل جدو شہید ہوئے نا توجہ ہے سارے کوفے چ خبر پھیل گئی کہ امام مسلم بن عقیل شہید کر دیتا گیا لانتیاں نے آپ دی لاش مبارک نو کوفے دے چوک چ لٹکا دیتا ادھر لاش کوفے دے چوک چ لٹک رہی ادھر امام حسین 2 ذوالحج نو یا 3 ذوالحج نو مکے تو کوفے وال ٹر پے حاجی حج کرن مکے آ رہے تے امام حسین جنہیں 25 حج پیدل مدینہ تو مکے کیتے سکے اور تسی عمرے دے ٹکٹ دیں دے ہو امام حسین لوگاں نو حج دے واسطے سواریاں دیں دے سن تے فرمان دے سن او جڑا آپ لوگاں نو حج کران والا احرام بنیا حج دا پر آپ نے اسے احرام نو عمرے دا احرام بنایا عمرہ کیتا حج دی جگہ تے حج دے دن تے یعنی کہ 8 دن رہ گئے سن حج نو یا 7 تے آپ مکہ چھڑ کے کوفے وال ٹر پے رستے چنا عرب دا ایک بڑا مشہور شاعر جدا نام ہے فرزدق بعض نے لکھا فرزوق فرزدق نبی پاک دی آل دا بڑا نوکر سی حضور امام علی مقام دی شان ہے چنا انہیں بڑی منقبت لکھی امام زین العابدین دیاں شانہ لکھیاں او فرزدق امام علی مقام نو رستے چ ملیا تے امام حسین نے فرمایا فرزدق کدھروں آ رہے ہیں اور رو پیا تے سینے لا کے کہنے لگا میں کوفے وچوں آیا توجہ میرے والے آپ نے فرمایا فرزدق کوفے کی ویکھ کے آیا انہیں عرض کی تھی لاجہ پالا میں کوفے دے بازار چ تیرے ویر دے لاش لٹک دی ویکھ کے آیا قاری صاحب کے بلا میرے امام نے اتھے ریت تے سجدہ کیتا تے فرماند نے سبحان ربی العالی تسی نہیں بولے او مافنے جو سبحان اللہ کہنا سوکھا ہے تے ویر دی موت دی خبر سن کے سبحان اللہ کہنا حسین دے کون ہے انہیں آکھا لاجہ پالا میں کیا ہے میں کوفے دے اندر تیرے بھائی دی لاش کوفے دے بازار چ لٹکدا ویکھ کے آیا تے تسی سجدہ شکر پہ کر دے ہو امام حسین نے اٹھ کے فرزدق نو شاعر نو سینے لایا فرمایا میں شکر کیتا رب دا لوگاں نے میرے بھائی دا سر لٹکدا ویکھیا ہے ظالمہ دے سامنے جھکدا نہیں ویکھیا میرے ویر دا سر لٹکدا ویکھیا ہے کسے جھکدا نہیں ویکھیا انہیں عرض کی تھی لجپال کوفے نہ جایا جے بے وفائی ہو گئی جے بغاوت ہو گئی جے آپ نے فرمایا ویر دا خط آیا سی کوفے آ جاؤ فرمایا ہون تے میں سفر شروع کر دیتا ہون میں پلٹ کے واپس نہیں جانا میں علی دا پتر فرمایا جو ہوئے گی ویکھی جاوے گی پر میں ایک بار کوفے ضرور جاواں گا ادھر امام حسین ٹر پہ ادھر امام مسلم بن عقیل کوفے شہید ہو گئے لاش مبارک چوک دے وچ لٹکا دیتی گئی قاضی شریح روندے گھر آئے تھے نکے نکے بچے امام مسلم بن عقیل دے آرام کر رہے
قاضی شریح خبر سن کے آئے کہ امام مسلم شہید ہو گئے دونوں پتران دے متھے چومے اچانک بچے انہوں نے خواب چ بابا نظری آئی بچے چیخا مار کے اٹھ کے بیٹھ گئے تھے بابا بابا کہہ کے رو رہے نوجوانوں قاضی شریح دعا بچے نو سینے لگا کے روئی جا رہے بچے کہنے لگے قاضی صاحب جی میں تسی سانوں پیار پہ کر دیں انج مدینے لوگ یتیمانوں پیار کر دینے یتیماں کو پیار کیوں کر دیں قاضی شریح دیاں چیخاں نکل گئیاں سینے لاگے کہنے لگے بچے تسی یتیم ہو گئے تو آدھے ابا جان ظالم شہید کر دیتا ہے بچیاں دیاں چیخاں نکل گئیاں نوجوانوں 8 تے 10 سال دی عمر ہوئے پردیساں میں چیون ماں بھی کھولنا ہوئے باپ دا سایہ سر تے ٹر جائے کوئی بھائی بہن بھی قریب نہ ہوئے کوئی چچا تایا بھی نہ ہوئے زمانہ بھی دشمن ہو جائے انہاں بچیاں تے کی بیتی ہوئے گی اے باپ پیارے جد کھولوں بچھڑنے کہ کون دبے آئے مڑے تھوڑا ساروں کا دا ایک روگ محمد جس دا نام بچھوڑا بڑی عید منائی نا عید والے دن تو ساں ویکھیا ہوئے گا سارا زمانہ نوے کپڑے پا کے عید پہ منا دا سی پر جنہ دے ماں پہ ٹور گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندہ سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ سی وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے کدے انہاں کولو پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے دعا کریا کرو رب کسی نو یتیم نہ کرے اور بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جائے نا تے بچے نو انج لگ دا جی میں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میرا ابو میرے نال ہے باپ سرتے ہون تے انج لگ دا سارا زمانہ ہی میرا ہے سارا جگ ہی میرا ہے کیونکہ میرا باپ میرے نال ہے انہاں بچیاں دا پردیساں چو باپ ٹر گیا عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے اے ماں پہ مکھی دے پیر مرنا بیڑا بیلا اے پاؤں گھوم رہے پاؤں گھوم رہے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی پاؤں گھوم رہے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہری اللہ تو پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر ربے انہاں دا والی اے جنہ باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر ربے انہاں دا والی اے ویر ویران دے تردی ہندے ویر ویران دیاں باواں اے پاؤ پسیران دے پاؤ پسیران دے تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں اے پاؤں پسیران دے تاج
محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں آپ سرا دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں قاضی شریح نے آکھیا میں تانوں یتیماں وانگو اس واسطے پیار کرنا کہ تسی یتیم ہو گئے اے صاحب زادے رومن لگ پہ یہ سن کے باتاں ساری ہائے ہائے باپ پیارے تائیں اسی ملے نہ جاندی واری قاضی شریح نے پیار کر کے آکھیا بچے توڑا کوفے وسنا بندہ نہیں انہا کوفیہ تو انہوں شہید کر دینا تے آج ایک قافلہ کوفے تو مدینے والے جا رہے میں آج رات تو انہوں سے کوفے دے قافلے دے نال ملا دے وانگا تے ٹورے ٹورے مدینے ٹور جایا جے کسے نو دسے ہو نا کہ تسی مسلم دے بیٹے ہو شہری دا ویلا ہویا نا تے قاضی شریح نے اپنے پتر اسد نو بلایا پتہ لگیا کہ قافلہ دروازے چپیا گزر دے قاضی شریح نے 50 درہم دوہاں بچوں دی کمر دے نال بندے کھانا کھلا کے نال کھانا بند کے دیتا ٹیفن بنا کے دیتے تے اسد نو آکھیا جلدی کرنا بچوں قافلے دے بیچ ملا دے بچوں نو سینے لایا متھے چومے تے آکھیا جاؤ بچیو تو انہوں اللہ دے سپرد کیتا بچے دوڑ کے قافلے بل ٹورے نا تے اسد نے ویکھیا کہ قافلہ دور چلا گیا دوڑوں دھوڑ پہ اڑدی نظر آوے تے اسد نے آکھیا بچیو دوڑو او قافلہ جا رہے دوڑ کے قافلے دے نال مل جاؤ نوجوانوں سہری دا ویلا تے اندھیرا تے بچیاں دوڑ لگا دی تھی او بچیاں جڑے کدے دوڑے ہی نہیں سن پردیس ہوئے رات دا اندھیرا ہوئے یتیمی ہوئے بال بکھڑے ہوئے تے شہزادے بھی ہون تے رات نو گلیاں چ دوڑاں لگانیاں ننگے پیری پہ جائے اپنے بچیاں دے منہ چم کے آئے ہو تے جا کے بھی چمو گے رب سارے اندر نصیبہ چ کرے پر توڑے میرے بچے ایڈے لڑ لیتے نہیں او جڑے حسین دے گھر دے لڑ لے تصور کر کے او بچے 8 تے 10 سال دی عمر تے سہری ویلے قافلے دے پیچھے پہ دوڑ دینے قافلہ دور نکل گیا بچے جدو تھک گئے نا تے آکے تے ایک درخت دے تھلے آرام کرن لگ پہ میری ملت دے نوجوانوں او بچیاں نے سارا دن چھپ کے گزاریا کہ یہ کسی کوفی ویخ لیا تو یزیدی ویخ لیا تو کدھر قتل نہ کر دے بے شہید نہ کر دے بے میری ملت دے نوجوانوں بچے درخت دی اوٹ چھپ کے بیٹھے تھے کہ عورت پانی پی بھرے انہیں انج کر کے پانی جو ویکھا تے سامنے 2 چن نظر آئے ایڈے چمکدار چہرے چن ورگے اے سید مقبول شاہ جی بیٹھے نے میرے کول سید زادے نا او چھوٹے انہ دے شہزادے بیٹھے میرے نہ بڑا پیار کر دینے رات نو اپنے ابو جی نو اٹھا لیں دینے میں آسی صاحب نو سونا جانا ہے راتی بھی آئے سن پمبا میں 2-4 دن پہلے آئے اتھے بھی آئے کہنے لگے رات نو جگا لیں دینے شاہ جی نے میریاں پرانیاں وقتا میں نے سچی دسے ہو 15 صدیاں دے بعد سیدان دے بچے ایڈے سونے نے او جڑے کربلا دے میدان چ دوڑاں لا لے تے کوفے دی گلیاں چ دوڑاں لا لے کنے کو سونے ہون گے مائی نے پانی چ ویکھیا 2 چن ورگے سونے چہرے نظری آئے انہیں انج کر کے مڑ کے ویکھیا تے درخت دے اوتے 2 بچے بیٹھے انہیں آکھیا نیچے آؤ بچے چیخا مار کے رون لگ پے تے ہاتھ جوڑ کے کہندے نے بی بی ماری نہ مائی کہنے لگی بچوں میں تانوں کیوں مارنا نیچے تے آؤ دو میں ڈردے ڈردے نیچے آئے میری ملت دے نوجوان اس مائی نے گود چ لے کے پوچھا تسی کون ہو تسی کون ہو فرمایا بی بی پردیسیاں مدینے ہو آئے ہیں مائی کہنے لگی میں تسی کدھر مسلم بن عقیل دے پتر تے نہیں ابا جی دی یاد آئی تے بچے چیخا مار کے رون لگ پے نوجوانوں میں کیڑا رنگ دیواں او کڑی
رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی وہ چیر کلے جا جاوے حضرت امام مسلم بن عقیل دے بچنوں سینے لایا کہن لگی میں جڑے گھر دی نوکرانی ہوں او بی بی تو آڑے گھر دی نوکرانی ہیں بچنوں لے کے بی بی گھر آ گئی اپنی مالکنوں کہن لگی آوے سجنہ دے گھر دی نوکرانی ہیں انہاں دے بچے ساڑے پرونے بن کے آئے انہیں مسلم دے بچنوں سینے نام لگایا دیکھیا بچیاں دے پیران جی چھالے بنے نے پانی گرم کر کے بچیاں دے پاؤں دھوئے انہاں دے کپڑے بدلے کھانا کھلا دیئے نالے رون دیئے کہن لگی ربا کڑے دن وخینی نبی دیال نبی دیالاد علی دلال آئے نے میرے گھر سا حالت اندر آئے نے انہیں نرم تے گزاد بستر سرست پر بچھایا انہاں بچے نو تھپکی دے کے ماما مانگو سلایا نوجوانوں بچے بابا بابا کہندے سانگے اج بڑیاں راتاں دا جگ راتا جسم تھکن دے نال چور نہیں ادھر بچے سانگے بی بی نے دروازہ بند کی داؤ ادھر اس عورت دا شوہر حارس آ گیا او بھی یزیدی فوج دے جسوس ہیں آگے بی بی نو پوچھ دیں ذرا میرے واسطے کھانا لگے آؤ بی بی نے کھانا رکھے آؤ ادھر بچن خواب چ بابا جان ملے کہ ساڑے ابا جان نبی کریم دی بارگاہ جب پہنچے نہیں میرے آقا پہ پوچھ دینے مسلم آپ آگے ہیں بچے کتھے ہیں عرض کی تھی یا رسول اللہ میرے پیچھے پیچھے آ رہے بچیاں دی آنکھ کھل گئی بابا بابا کہہ کے رون لگ پہ حارث نے پوچھے رون دیاں باتاں کی دیاں نے کہن لگی بے ظالمہ جا کھانا کھا کے آرام کر کوئی ہم سایاں دے بچے پہ رون دینے انہیں آکھا نا بچیاں دے رون دی آواز کمرے چے آ رہی انہیں دروازہ کھولے آؤ دیکھے مسلم دے بچے ہیں انہیں والا تو پکڑ کے گھسیٹے آؤ کہنے لگا میں تو انہوں کوفے دیاں گلیاں جو بیا ڈھونڈنا ہو تسی میرے گھر پہ آرام کر دیں ہو ایک نو تھپڑ مارے آؤ ایک نو ٹھڈا مارے آؤ نوجوانوں بچے رون لگ پہ اس ظالم نے والا تو پکڑے آؤ بی بی قدم پھڑ کے کہنے لگی بے ظالمہ انہوں نو مارینا آؤ بے ظالمہ سید ازارہ نرادے ہو جانیاں نہیں بے کملی والے نرادے ہو جانے نہیں نوجوانوں حارس نے بالا تو پکڑے آؤ تے بچیاں نو دریا دے کنارے لے آیا تلوار ہاتھ وچ پکڑی جڑ میلے دعاں دے سر قلم کرن لگے آؤ نکے نے بڑے نو جفا مار لے آؤ کہن لگا پہلے منو مارے آجے بڑا کہن لگا ظالمہ نانا پہلے منو مار لویں میرے چھوٹے ویر نو کچھ نہ آیا تھی فرمان لگے ظالمہ یہ دنیا دی دولت لی سانو مارن لگائی انج کر ساڑیاں ظلفاں دے قوال کٹ کے امام حسین بیج دیں اتنو سونے جو تول دین گے ظالم نے تلوار اٹھائی دعاں دے سیر قلم کر کے دریا چ بہایا کتاباں چ لکھی آؤ جدو سر قلم کیتے گئے نوجوان دعاں دے جسم جدا ہونے پر جدو دریا دی اندر گئے دعاں بھی رانے کا دو جن جو پھمار لے آؤ اسر لے کے ابن زیاد دربار دے اندر آیا انہیں آکھے ظالمہ کیوں مارے آئی کہ یزید نے پوچھ لیا بچے زندہ لے کے آؤ نکی جواب دے مانگاؤ انہیں ہر سبان سے حکم دیتا ہو انہوں بھی اسے دریا دے کنارے لے جاؤ اٹھے جا کے انہوں قتل کرو جتھے انہیں مسلم دے بچیانوں کی تائی انہوں قتل کر کے دے جسم نو اگ لگا دیتی گئی نہ لے دسیا گیا جڑا نبی دیا کا دشمنے ہو جائے قیامت نو بھی آگے جو سڑے گا دنیا بچ بھی آگی ہوتا مقدر بنے گی نوجوانوں سی بڑے نصیباں والے آؤ اللہ نے سانو دنیا قبر و حشر دے اندر نبی دی آدھا نوکر بنایا ہوئی میرا ایمان ہے بے کہ آل نبی اولاد علی دی کہ صورت شکل اونا دی نام لیا
لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان دی